وعلى رسوله الكريم أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قل إنما أنا بشر مثلكم صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم الأمين إن الله وملائكته يصلون على النبي یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ ایک باری سارے احباب پڑھو بآواز بلند، الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ، الصلاۃ والسلام علیک یا سیدی یا حبیب اللہ، الصلاۃ والسلام علیک یا سیدی یا نبی اللہ، وعلی آلک واصحابک یا سیدی یا رحمۃ للعالمین۔ هو الحبیب الذی ترجى شفاعته لكل حول من الاحوال مقتحم، یا اکرم الخلق مالی من نلوذ به سواک عند حلول الحادث الاممی، مولاي صلی وسلم دائما ابدا علی حبیبک خیر الخلق کلہم۔ چہرہ ہے کہ انوار دو عالم کا صحیفہ، آنکھیں ہیں کہ بحرین تقدس کے نگی ہیں، ماتھا ہے کہ وحدت کی تجلی کا ورق ہے، عارض ہیں کہ والفجر کی آیت کے امی ہیں، گیسو ہیں کہ واللیل کے بکھرے ہوئے سائے، ابرو ہیں کہ قوسین شب بدر کھلے ہیں، گردن ہے کہ برفرق زمیں اوج سریا، لب صورت یاقوت شعاعوں میں ڈلے ہیں، سینہ ہے کہ رمز دل ہستی کا خزینہ، پلکے ہیں کہ الفاظ رخ لوح و قلم ہیں، قد ہے کہ نبوت کے خد و خال کا معیار، بازو ہیں کہ توحید کی عظمت کے علم ہیں، خطبے ہے کہ ساون کے الٹتے ہوئے بادل، قرأت ہے کہ اسرار جہاں کھول رہی ہے، باتیں ہیں کہ طوبہ کی چٹکتی ہوئی کلیاں، لہجہ ہے کہ یزداں کی زباں بول رہی ہے۔ احباب دی وقار، اللہ جل جلالہ دی حمد و ثنا نبی کریم رؤوف الرحیم احمد مجتبی جناب حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وبارک وسلم دی پاک بارگاہ عالیہ دے اندر درود و سلام دا نذرانہ عقیدت پیش کرن تو بعد، احباب دی وقار، ربیع الاول شریف دا مہینہ جاری و ساری ہے۔ اج دے اس جمعۃ المبارک تے آپا گفتگو کران گے کہ حضور جیسا کوئی نہیں۔ اپنی تقریر دا عنوان ہے حضور جیسا، سارے بولے آج حضور جیسا کوئی نہیں۔ اپنی تقریر دا عنوان حضور طرح دا کوئی نہیں، حضور جیسا کوئی نہیں۔ احباب دی وقار، کچھ بندے اعتراض کردے نے اور قرآن کریم دی اس آیت نو پیش کیتا جاندا ہے، قل انما انا بشر مثلکم، اے محبوب فرما دیو میں تہاڈی مثل بشر ہاں۔ اس آیت نو پیش کر کے کہندے نے دیکھو نبی ساڈی طرح ہی نے، نبی معاذ اللہ ساڈے جیسے نے۔ یہ گل کردے نے میں جڑا کہ اس گفتگو نو جڑا کہ ملحوظ خاطر رکھیا اور اسے آیت نو ہی پڑھیا، میں کہا کہ اسی اسے آیت تو اسی ثابت کران گے حضور جیسا کوئی نہیں، میرے آقا دی طرح کوئی نہیں، کوئی بندہ نہیں جڑا میرے حضور طرح دا ہو سکتا ہے۔ انشاءاللہ آپا اسے ہی آیت تو جڑا کہ ثابت کرنے دی کوشش کران گے۔ احباب دی وقار، سب تو پہلے نمبر تے تھوڑی جی 5-7 منٹ دی تقریر اوکھی ہے، تھوڑی توجہ کرے آجے۔ قرآن کریم دے اندر 3 قسم دی آیتاں نے۔
میں تھوڑی جی یہ آسان کرنے کی کوشش کراں گا۔ 3 قسم دی آیتاں نے قرآن کریم دے اندر، آیات محکمات، متشابہات، مقطعات، اے 3 قسم دیاں قرآن کریم دے اندر آیتاں موجود نے۔ محکم آیتاں انہوں کہندے نے کہ جنہاں دا اسی ترجمہ بھی کر سکنے ہاں تے نظریہ بھی بنا سکنے ہاں۔ اقیم الصلاۃ والزکاۃ مثال دے طور تے آیت پڑھ لئی اسی، اے دا ترجمہ بھی کر لیا، نماز قائم کرو، زکاۃ ادا کرو۔ ساڈا نظریہ بھی یہی ہے کہ نماز پڑھنی چاہیے، روزہ یعنی کہ زکاۃ دینی چاہیے۔ ٹھیک ہے جی، ترجمہ بھی ہو گیا تے نظریہ بھی ہو گیا۔ یا ایھا النبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا، رب دا قرآن کہندا ہے محبوب اسا تانوں شاہد بنا کے، مبشر بنا کے، نذیر بنا کے بھیجیا ہے۔ ترجمہ بھی ہو گیا، ساڈا نظریہ بھی یہی ہے کہ میرے آقا شاہد بھی نے، مبشر بھی نے تے نذیر بھی نے۔ ٹھیک ہے جی، یہ آیات محکم نے قرآن کریم دے اندر۔ اچھا یہ دی آواز تھوڑی جی ہور ودا دو، آپ جڑا میک پیچھے کر لینے تے ہجے بھی جڑا نا گلے نو نا جڑا کھچ رہا۔ دوسرے نمبر تے ایسی آیات کہ جنہاں دا ترجمہ تے اسی کر سکنے ہیں لیکن نظریہ تے عقیدہ نہیں بنا سکدے انہاں تو۔ نظریہ تے عقیدہ اسی نہیں بنا سکدے، صرف ترجمہ کر سکنے ہیں۔ یہ بھی آیات قرآن تھوڑا جا کٹ کرے، یہ بھی آیات جیڑیاں نے قرآن کریم دے اندر موجود نے، قرآن کریم دے اندر یہ بھی آیات موجود نے۔ مثال دے طور تے رب دا قرآن ہے، میرا رب فرماؤندا ید اللہ، اللہ دا ہاتھ ہے، اللہ دا ہاتھ، ترجمہ اسی آیت دا کر لیا اللہ دا ہاتھ، لیکن نظریہ ساڈا کی ہے اللہ ہاتھ پیر تو پا کے۔ نظریہ اے ساڈا کہ اللہ ہاتھ پیر تو پا کے، ترجمہ اسی کر لیا اللہ دا ہاتھ، نظریہ اے کہ اللہ ہاتھ پیر تو پا کے، کیونکہ اگر اللہ دا ہاتھ مننا گے دے اے بازو مننا پائے گا، بازو مننا گے پورا وجود مننا پائے گا، تے اللہ وجود تو پا کے، جہت تو پا کے، سمت تو پا کے، اللہ تعالی ہاتھ پیر تو پا کے، نظریہ ساڈا رب دا قرآن ہے اللہ عرش تے، ترجمہ اسی کر لیا اللہ عرش تے، لیکن نظریہ ساڈا کی اللہ ذرہ ذرہ دے وچ جلوہ گر ہے۔ ایویں جی تیسری قسم دیاں آیات او آیتاں نے یعنی کہ جنہاں نوں اسی حروف مقطعات کہنے ہیں۔ مقطعات ایو حرف نے کہ جنہاں دا نہ ترجمہ کیتا جا سکتا ہے نہ نظریہ بنایا جا سکتا، یعنی ترجمہ تے جدو نہیں ہو سکتا تے نظریہ کتھوں بننا ہے؟ ترجمہ بھی کوئی نہیں تے نظریہ بھی کوئی نہیں۔ مثال دے طور دے قرآن کریم دیاں تفسیراں ترجمے پڑھ کے ویکھ لو، اے مقطعات کڑے نے؟ الف لام میم کاف ہا یا عین صاد، اے سارے جڑے کہ نورانی قاعدے دے وچ بھی لکھی، بچہ جڑا استاد دے کول پڑھن واسطے جاندا ہے تے نورانی قاعدہ استاد پڑھاوندا ہے او دے وچ موجود نے۔ اور بعض صورتاں دی ابتدا دے اندر اے آئے جڑے لفظ جڑے لکھے گئے، اے او لفظ نے کہ جنہاں دا ترجمہ بھی کوئی نہیں تے نظریہ بھی کوئی نہیں۔ جتھے بھی ترجمہ بھی لکھیا ہوئے گا تھلے دا لکھیا ہوئے گا حروف مقطعات، یعنی دا ترجمہ کوئی نہیں۔ اے بعض علماء نے لکھیا ہے اللہ تے او دے محبوب دے درمیان راز و نیاز دیاں گلاں نے، راز و نیاز دیاں گلاں نے۔ اچھا ایک ساڈے خطیب نے انہوں نے ایتھے ایک جملہ بولیا سی کمال کیتا، کہن لگے کہ بہت ضروری سی کہ قرآن کریم دے اندر کچھ آیات الفاظ ایسے ہوندے کہ جیدہ ترجمہ کوئی بھی نہ جاندا، تاکہ زمانے آلیاں نو پتہ چل جائے جس نبی تو قرآن دا غیب نہیں چھپیا ہو تو جہان دا غیب کے میں چھپ سکتا ہے۔ احباب دی وقار آؤ اے تو ہور آپا سوکھی گل کرنے ہیں۔ چلو اے 3 گلاں سمجھ آ گئی ہیں، حروف مقطعات، متشابہات تے محکمات، یہ 3 قسم دیاں قرآن دے وچ آیتاں نے۔ ہن دوسری جڑی قسم ہے متشابہات کہ جدا ترجمہ تے کر سکنے ہیں لیکن نظریہ نہیں بنا سکدے،
शेख मुहक्किक शेख मुहक्किक ने लिखिया, कहन लगे कि ये जिहड़ी आयत है ना, जिहड़ी आपां खुतबे दे अंदर तिलावत कीती है, कुल इन्नमा आना बशरुम मिसलुकुम, ए महबूब फरमा दियो मैं तुहाडी मिसल बशर हाँ। ये वैसे ही आयते मुतशाबे है, यानी तर्जमा ते कर सकने आ, असी नजरिया नहीं बना सकते, हुजूर साडी मिसल ने। एक जवाब हो गया जी। अगली गल करने आ, इस तो थोड़ी जी हुण आपां औखी सौखी कर लैने आ, थोड़ी जी सौखी करने आ। एक हुंदी है खाकसारी, इनकिसारी, तवाज़ो, यानी खाकसारी, इनकिसारी, तवाज़ो हम माना अल्फाज ने। एक हुंदी है सनत ते डिग्री, दो लफज जेड़े ने, एक हुंदी है सनत ते डिग्री। खाकसारी किहनूं कहा जाता है? अगर वड्डा बंदा अपने आप नूं कहे ना मेरे च ते है ही कुछ नहीं, मेरे उस्ताद अगर कहन के मैं ते अनपढ़ हाँ, मैं ते पढ़िया नहीं, तो पता चलेगा कि उस्ताद जिहड़े खाकसारी कर रहे हैं जी, के यानी पढ़े हुए ने खाकसारी कर रहे हैं। पीर अगर कहन मेरे को ते है ही कोई नहीं, ते मैं ते कमजोर हाँ, ते असी कहांगे कि समझ जाएंगे कि पीर जिहड़े ने खाकसारी कर रहे हैं। इवें ना जी, वड्डा बंदा अपने आप नूं कहे ना कि मेरे विच कुछ नहीं, बंदा समझ जाएगा कि खाकसारी कर रहा है। अगर वड्डा बंदा किसी छोटे नूं कह दे ना इहदे कोल कुछ नहीं, ओहदी सनत ते डिग्री होएगी, ओहदी सनद ते डिग्री होएगी। मैं ये गल जिहड़ी पूरी तवज्जो दे नाल रखिया जे, मैं अगे गल ये सायद दे उत्ते मैं करनी चाहांगा, जरा तवज्जो रखिया जे कि ओहदी सनत ते डिग्री होएगी। मिसाल दे तौर ते पूरी दुनिया अबू जाल नूं अबुल हिकम कहिंदी सी, हिकमतां दा बाप कहिंदी सी। एक बारी मेरे मुस्तफा ने अबू जाल कहता, ओहदी सनत ते डिग्री बन गई, ओही ओहदी सनत ते डिग्री बन गई। मतलब कि गल हुण इस गल नूं ज़हन दे इक कोने दे विच रखिया जे कि अगर वड्डा बंदा अपने आप नूं कहे कि मेरे कोल कोई शै कोई नहीं, वो खाकसारी होएगी, वो इनकिसारी होएगी, वो तवाज़ो होएगा। अगर वड्डा बंदा छोटे नूं कहे कि लै भी इहदे कोल कुछ नहीं, ओहदी सनत ते डिग्री होएगी। अहबाबे दी वकार, आओ ये दोवें चीज़ां नूं ज़हन दे के नुक्कर दे अंदर रख के हुण मेरी गल सुनो। अल्लाह रब्बुल इज्जत ने फरमाया, कुल इन्नमा अना बशरुम मिसलुकुम, ए महबूब तुसी फरमा दियो, तुसी कह दियो कि मैं तुहाडी मिसल बशर हां। हाथ जोड़ के मैं अर्ज करना चाहना, मौला तूने क्यों नहीं कहा? खुद मौला तू कह दिंदा कि महबूब तुहाडी मिसल बशर है, बल्कि फरमाया कुल ए हबीब तू कह, कुल ए हबीब तू फरमा दे, कुल ए हबीब तू इन्हां बंदियां नूं इरशाद कर दे मैं तुहाडी मिसल बशर हां। लोगो ए मौला तूने क्यों नहीं कहा? मेरे रब ने फरमाया मैंने भी कहा है, लेकिन जब मैं कहूंगा या अय्युहन नबी कहूंगा, मैं कहूंगा या अय्युहर रसूल कहूंगा, मैं कहूंगा या अय्युहल मुज़म्मिल कहूंगा, मैं कहूंगा या अय्युहल मुदस्सिर कहूंगा, मैं कहूंगा तो यासीन कहूंगा, मैं कहूंगा तो ताहा कहूंगा। ऐ आका, आपकी अजमत और रिसालत और खिलाफत और इमामत और बुलंदी और बरगुजीदगी को मैं बयान करूंगा, इल्म फजल मैं बयान करूंगा, जूदो नवाल मैं बयान करूंगा, जाहो जलाल मैं बयान करूंगा, अदलो कमाल मैं बयान करूंगा। आका आपका शाहिद होना मैं बयान करूंगा, मुबश्शिर होना मैं बयान करूंगा, नजीर होना मैं बयान करूंगा, दाई लल्ला होना मैं बयान करूंगा, सिराजे मुनीर होना आका तुम्हारा मैं बयान करूंगा। लेकिन कुल इन्नमा अना बशरुम मिसलुकुम, इसे मैं नहीं बल्कि कुल ए महबूब तुम कहो, तुम बयान करो, ताकि जमाने वालों को पता चल जाए मेरा मुस्तफा खाकसारी कर रहा है। तो है ना जी, गल समझ चाहिए कि नहीं? गल थोड़ी जी मैं औखी छेड़ बैठा सी, मैं गया चलो समझाउण दी जिहड़ी कि कोशिश मैं की है। आओ पहला लफज आ गया कुल, इस आयत दा। दूसरे आपां लफज ते गल करने आ,
इन्नमा आना बाशारुम, ए महबूब फरमा दियो मैं बशर हाँ। अच्छा, बशरीयत दे उत्ते झगड़ा कोई नहीं, किसे बंदे नू कोई नहीं, ना साडे आले सुन्नत नू ना किसे नू। बशरीयत ते झगड़ा कोई नहीं। असी भी कहने आ नबी बशर ने, दूजे भी कहते ने नबी बशर ने। बशर दा माना इंसान, आदमी, बंदा। मेरे आका लिबासे बशरी पा के आए, ये असी भी मानने आ। वो साडे खतीब ने इंडिया दे बड़ी कमाल गल करते हैं। उन्होंने कहा सी बशर हम भी हैं, बशर मेरे मुस्तफा भी हैं, बशरीयत पे न कल झगड़ा था ना आज है। लेकिन जब वो कहते ना वो तो हमारी तरह हैं, कहते कि फिर जी चाहता है, दिल चाहता है कि इनू शीशा विखावा। मैं चलो पंजाबी दे विच गल करने, शीशा विखावा कि इहदी बीवी कितना सबर कर दी है, कि इनू वेख कितना सबर कर दी है। नबी दी मिसल पढ़न तुरिया सी ते इहदी बीवी कितना सबर कर दी। कहन लगे जेड़ा ज़ौजा दे लायक ना होवे वो रोज़ा दे लायक किवें हो सकदा है, जेड़ा ज़ौजा दी लायक ना होवे मेरे नबी दी मिसल किवें हो सकदा है। अहबाबे दी वकार आओ, फरमाया कि बशरीयत दे उत्ते झगड़ा कोई नहीं। अगे लफज आउंदा है मिसलुकुम, सारा झगड़ा इहदे उत्ते। बंदियां ने जेड़ा कि अपनी किताबां दे विच लिखता है इस लफज नूं देख के कि नबी साडी मिसल ने, नबी साडी तरह ने, रब दा कुरान कहंदा है। देखो ना जी, नबी के भी दो हाथ, हमारे भी दो हाथ, नबी के भी दो पैर, हमारे भी दो पैर, नबी की दो आंखें, हमारी भी दो आंखें। मैं क्या अगर यही तकाबुल करना है ना तो फिर इंज भी करना, तेरियां भी दो अखां ते खोते दियां भी दो ही अखां। इंज है कि कोई नहीं, ते भी तो फिर मिसल बन ही गई ना कि तेरियां भी दो अखां ते खोते दियां भी, तेरे भी दो कन ते खोते दे भी। ते गल है कि मिसल ते फिर इंज भी बना लै। ते गल है कि ये गल नहीं, मिसलुकुम कहण दी वजह की सी, आओ मैं तुहाडे सामने बयान करा। उच्चा बोलो सारे सुभान अल्लाह। और तकरीर औखी जिन्नी भी सी सारी लंघ गई है। मैनू मोबाइल दे दियो, मैनू मोबाइल दे दियो ताकि मैं ना टाइम देखी जावां, किते आपां जिहड़ा कि टाइम तो उत्ते ही ना हो जाए गल। अहबाबे दी वकार मिसलुकुम कहण दी वजह की सी, आओ मैं तुहाडे सामने पेश करा। हजरत ईसा रूहुल्लाह अलैहिस्सलातु वस्सलाम इस दुनिया ते आए ना, आप नू अल्लाह ने कमालात दिते। कमाल की दिता? पहली गल, कोड़ दे मरीज नू हथ लाउंदे अल्लाह शिफा दे दिंदा। दूसरा कमाल, जेड़े बंदे घरों कुछ खा के आउंदे वो भी आप दस दिंदे, जो घर रख के आउंदे आप वो भी दस दिंदे। दूजी गल, तीसरा कमाल दिता, मुर्दे आपने जिंदा कीते, मुर्दियां नू जिंदा कीता। ए जदों गल्लां देखियां ना, गैब दी गल आप दे विच देखी और मुर्दियां नू जिंदा करना आप दे विच देखिया। लोगों ने कमालात नू देख के आप नू इब्नुल्लाह कहता, किसी ने खुदा कहता, किसी ने खुदा दा बेटा कहता, आप दे कमालात नू देख के। ते जदों मेरे आका इस दुनिया ते आए ना, अल्लाह ने सिर दियां वालां तो लैके पैर दियां नाखुना तक मेरे मुस्तफा ने सरापा मौजूदा, मेरे रब ने मुस्तफा नू सरापा मौजूदा बना के भेजिया। मेरे आका इस दुनिया ते आए, चंद टुट के कदमां दे विच आउंदा बंदियां ने वेखिया, सूरज मुड़ के असर दे मुकाम ते आउंदा बंदियां ने वेखिया, सहाबाए किराम ने देखिया, काबरा ने देखिया, और फिर दरखत चलते सहाबाए किराम ने देखे। इवें ना जी, मुस्तदरक लिल हाकिम दे अंदर हदीस मौजूद है, आका करीम अलैहिस्सलातु वस्सलाम दे सहाबी ने ना हजरत याला बिन मुर्रा मेरे आका दे नाल ने अर्ज करते हैं कि एक दिन मैं ना हुजूर दे सामने जड़ा कि नहर के किनारे मेरे आका आराम फरमा सन, मैं खड़ो के पहरा दे रहा सा ते मैं की वेखना, एक दरखत चलदा चलदा मेरे नबी दी बारगाह च आ गया, आके थोड़ी देर खड़ा रहा फिर चला गया। जदों मेरे आका बेदार होए ना, वो साबी पूछण लगे हाथ जोड़ के, आका दरख्त की लैन आया सी? हालांकि अकल का तकाजा यह है
کہ دسنا حضرت یعلا بن مرہ نو چاہیدا سی. آقا ایک درخت آیا تواڈے کول کھڑا رہا پھر چلا گیا, تسی آرام فرما سو, میں جاگ رہا سا, لیکن پوچھ رہے نے حضرت یعلا بن مرہ جان دے نے کہ میرے آقا دی شان و شان ہے کہ میرے آقا ستے بھی ہون نا انہاں دی اکھیاں سوندیاں نے دل بیدار رہندا ہے. اے بخاری شریف دی روایت ہے, میرے آقا نے فرمایا میری آنکھیں سوتی ہیں دل بیدار رہتا ہے. عرض کرتے ہیں آپ جوڑ کے آقا یہ درخت کیا لینے کے لیے آیا تھا؟ میرے آقا نے فرمایا یا اللہ یہ درخت مجھے بڑی دیر سے ملنے کے لیے تڑپ رہا تھا, آج میرا گزر یہاں سے ہوا اور خود ہی چلا آیا اور آ کے یہ کہہ رہا تھا آقا یہ کہاں نصیب میرے کہ تو آپ چل کے آتا, کوئی جذبہ محبت میرے کام آ گیا ہے آقا, میرے دل کی دھڑکنوں میں تیرا نام آ گیا ہے, کر لو قبول آقا یہ غلام آ گیا ہے. فرمایا کہ درخت چل دے بندیاں نے ویکھیا, سورج موڑدا بندیاں نے ویکھیا, چند ٹوٹ کے قدمہ چاہندا بندیاں نے ویکھیا. یہ ایڈے وڈے وڈے جدو کمالات جدو دیکھے نا تے میرے رب نے فرمایا قل اے محبوب فرما دے انما انا بشر مثلکم, انہاں نو فرما دیو کہ میں خدا یا خدا دا بیٹا نہیں. عیسیٰ علیہ السلام دے معجزات نو دیکھ کے بندیاں نے خدا یا خدا دا بیٹا کہتا, تے میں بڑے بڑے کمالات میرے مصطفیٰ دے دیکھ کے کوئی خدا یا خدا دا بیٹا نہ کہہ دے. اے محبوب فرما دیو میں بشر ہاں, تہاڈی طرح بشر ہاں. اچھا اگے ایک لفظ ہوندا ہے یوہا الیہ, قرآن کریم اس سے آیت دے اگے ہوندا, آقا نے فرمایا یہ بھی وام جڑا ادو ہی دور کرتا میرے مصطفیٰ نے, رب دے قرآن نے ادو ہی دور کرتا. دور کی میرے آقا نے فرمایا اپنی مثل نہ سمجھتے رہنا کہ جدہ اسی بھی جس طرح کھاندے پینے میرے آقا بھی اونجی نے, فرمایا انج نہ کدی بھی سمجھ لینا, فرمایا یوہا الیہ میرے اتے وہی آندی ہے. توجہ ہے نا جی, میرے اتے وہی آندی ہے. اچھا نبی نو اپنی مثل کہنے والے کہ تیرے تے تے کدی کوئی بھی چنگی شے بھی کوئی نہیں آئی, میرے مصطفیٰ دے اتے تے وہی آندی ہے. تے میرے آقا دی مثل کیویں ہو سکنے؟ اے تے صحیح حدیثاں دے وچ موجود ہے. میرے آقا نو یعنی کہ دے نال قربت جنہاں دی سب تو زیادہ سی نا او دا نام ابو بکر صدیق ہے. سب تو زیادہ قربت جنہاں نو میرے آقا دی حاصل سی, اینے قریب کہ ہر جگہ ہی نال نے, ہر جگہ نال, گھر میں ساتھ, امن میں ساتھ, زندگی میں ساتھ, بندگی میں ساتھ, نمازوں میں ساتھ, فجر میں ساتھ, ظہر میں ساتھ, عصر میں ساتھ, مغرب میں ساتھ, عشاء میں ساتھ, خلوت میں ساتھ, جلوت میں ساتھ. لوگوں آج لیٹے ہیں تو گنبد خضرا میں ساتھ, یعنی کہ ہر وقت ہی نال ابو بکر صدیق ہر ویلے نال رہے. لیکن جڑا ہر ویلے دا ساتھی سی نا انہاں نو بھی میرے آقا نے فرمایا اے ابو بکر کدی یہ نہ سمجھ لئی کہ میری حقیقت نو پا گیا, میری حقیقت نو سمجھ گیا. یا ابا بکر لم یعرفنی حقیقتا غیر ربی, اے ابو بکر میری حقیقت میرے رب تو سوا جاندا ہی کوئی نہیں, میری حقیقت میرے رب تو سوا کون نہیں جاندا. احباب دی وقار جے دی حقیقت ہر ویلے نال رہن والا ابو بکر نہ جانے, ابو بکر جے دی مثل نہیں ہو سکتا, عام بندہ میرے نبی دی مثل کیویں ہو سکتا ہے. اگلی گل کریے, بخاری شریف ہے, امام بخاری کئی مرتبہ اس حدیث نو لے کے آئے بخاری شریف دے اندر, اور بھی دیگر درجنوں حدیث دیاں کتاباں دے اندر اے گل موجود ہے. میرے آقا نے صوم وصال رکھیا, روزہ رکھیا. صوم وصال دا مطلب ہے کہ مسلسل روزہ, ایک واری سحری کیتی مڑ کے افطاری کوئی نہیں, سحری کوئی نہیں, مسلسل روزہ میرے آقا رکھ دے گئے, مڑ کے افطاری نہیں کیتا. ایک دن گزریا, 2 دن گزرے, 3 دن گزرے, صحابہ کرام نے ویکھیا نا
تے صحابہ کرام میرے آقا دی ہر سنت دے اتنے عمل کرتے سن، کوشش کرتے سن حضور دی سنت تے عمل ہو جائے، کوشش کرتے سن۔ جدوں میرے آقا نو انہوں نے دیکھیا نا تے صحابہ کرام نے بھی سومے وسار رکھ لیا، مسلسل روزہ۔ 2-3 دن تو بعد حالت یہ ہو گئی دیواراں نو پھڑ پھڑ کے مسجد چاؤن لگ پے، دیواراں نو پھڑ پھڑ کے۔ میرے آقا نے فرمایا صحابہ تانوں کی ہویا ہے؟ عرض کرن لگے یا رسول اللہ تسی سومے وسار رکھ دے سو اسی بھی رکھنا شروع کرتا۔ تے میرے آقا دے چہرے تے جلال آیا، میرے آقا ممبر دے اتنے جلوہ گر ہوئے۔ میرے آقا نے فرمایا ایکم مثلی، تواڈے وچوں کیڑا میری مثال ہے؟ لست مثلکم، تواڈے وچوں کیڑا میری طرح ہے؟ کئی مختلف جڑا کہ الفاظ دے نال اس حدیث نو نقل کیتا گیا جہدا جواب یہی لبدا ہے، تواڈے وچوں کیڑا میری مثال ہے، کیڑا میری طرح ہے؟ مینوں تے میرا رب کھڑاوندا بھی ہے پڑھاوندا بھی ہے، مینوں تے میرا رب کھڑاوندا بھی ہے پڑھاوندا بھی ہے۔ میں کیا کہ اس وقت ممبر دے اتنے بہ کے کسے صحابی نے نہیں کیا کہ رب کہندا ہے کل انما انا بشر مثلکم، اے محبوب فرما دیو میں تہاڈی مثل بشر ہاں۔ اج تسی جڑا کہ ممبر تے کھڑے ہو کے آقا ارشاد فرما رہے ہو لست مثلکم یا ایکم مثلی، تہاڈے وچوں کیڑا میری مثل ہے؟ کسے صحابی نے نہیں کیا بلکہ سارے نے سر چکاؤندیا ہویا یہی کیا سب سے اعلیٰ وہ اللہ ہمارا نبی، سب سے بالا وہ اللہ ہمارا نبی، ملک کے کونین میں انبیاء تاجدار، تاجداروں کا آقا ہمارا نبی۔ آقا تواڈی مثل اسی نہیں ہو سکتے۔ لوگوں میرا سوال ہے کہ جتنے مسجد وچ بیٹھے سن میرے آقا کریم علیہ السلام دا ایک خطاب سن رہے سن، میرے آقا نے فرمایا ایکم مثلی یا لست مثلکم، تواڈے وچوں کیڑا میری مثل ہے؟ تو پتہ چلیا کہ کسے صحابی نے نہیں کیا کہ آقا تسی ساڈی مثل ہو، قرآن کہہ رہا ہے۔ حالانکہ جس طرح قرآن نو صحابہ نے سمجھیا ہے ساڈے وچوں کوئی نہیں سمجھ سکتا۔ اسی وجہ تو اسی آنے ہاں کہ جدوں میرا آقا صحابہ دی طرح مثل نہیں تے عام بندے دی طرح میرے آقا کیویں مثل بشر ہو سکتا ہے؟ ایک گل ہو گئی، اگلی گل تے پھر دلیل دیں قرآن کریم چو آؤ میں پھر استدلال کراں گا۔ رب دا قرآن ہے جی، میرا رب فرماوندا یا نساء النبی لستن کا احد من النساء، اے میرے محبوب دی بیویو دنیا دی کوئی عورت تواڈے ورگی نہیں ہو سکتی۔ توجہ ہے نا جی؟ دنیا دی کوئی عورت تواڈے ورگی نہیں ہو سکتی۔ میں کیا کہ اگر قرآن دی اس آیت نو ویکھو، اے سورہ احزاب ہے، پارا شروع ہو رہا ہے، فرمایا کہ دنیا دی کوئی عورت تواڈے ورگی نہیں ہو سکتی۔ اچھا اسی پوچھنا چاہنے سوال پیدا ہوتا ہے کس چیز دے وچ نہیں ہو سکتی؟ کیا سلیقہ شعری میں نہیں ہو سکتی، یا کشیدہ کاری میں نہیں ہو سکتی، یا امور خانہ داری میں نہیں ہو سکتی، یا حسب نسب میں نہیں ہو سکتی، یا جاہ و جلال میں نہیں ہو سکتی، یا عدل و کمال میں نہیں ہو سکتی، یا حسن و جمال میں نہیں ہو سکتی؟ چلو سوکھے گل کر لینے کہ گھر دے کم کاج دے وچ نہیں ہو سکدیاں۔ ساریاں عورتاں میرے نبی دی بیویاں ورگیاں، زمانے دیاں عورتاں نبی دیاں بیویاں ورگیاں گھر دے کم کاج دے وچ نہیں ہو سکدیاں، سلائی کڑھائی دے وچ نہیں ہو سکدیاں، کھانا پکاؤن دے وچ نہیں ہو سکدیاں، کس چیز دے وچ نہیں ہو سکدیاں؟ جواب تے لبنا چاہیے نا۔ تے لوگوں اگر ایسے آیت نو پڑھو تے رب دا قرآن دا قرآن کریم دا انداز بیاں جواب دیندا ہے یا نساء نبی، اے میرے محبوب دی بیویو، اے میرے محبوب دی بیویو۔ میں پھر یہ جملہ بولا، اے میرے محبوب دی بیویو، دنیا دی کوئی عورت تواڈے ورگی کیویں ہو سکتی ہے؟ تسی تے میرے مصطفیٰ دیاں بیویاں ہو نا، تسی تے میرے مصطفیٰ دیاں بیویاں ہو۔ لوگوں اج جے جمعہ پڑھن آئے ہو
میں یہ جڑا کہ پرے پچھائت دے وچ بہن والے بندے ہو جڑا کہ عقل و فہم رکھن والے بندے ہو تے میں کہنا کہ یہ سوال چھڈی جانا انہاں بندیاں واسطے تے فیصلہ تسا خود کرے ہو کہ لوگوں کہ اگر دنیا کی کوئی عورت ازواج مطہرات کی طرح نہیں، رب کا قرآن ہے، ہن میں جڑی گل کرنی چاہنا کہ جڑی عورت میرے آقا دے نکاح دے وچ آ جائے، جس عورت دی نسبت میرے مصطفیٰ دے نال ہو جائے، جدا تعلق عورت دا میرے مصطفیٰ دے نال جڑ جائے، اس عورت ورگی دنیا دے اندر کوئی عورت نہیں ہو سکتی تے دنیا چ کوئی مرد میرے مصطفیٰ طرح کیویں ہو سکتا ہے؟ میرے مصطفیٰ دی وانگ کیویں ہو سکتا ہے؟ میرے مصطفیٰ دی طرح کوئی بندہ کیویں ہو سکتا ہے؟ احباب دی وقار، اگر ایتھے میں گلاں کراں نا حضور دے سر انور تو لے کے میرے آقا دے پاؤں مبارک تک، احباب دی وقار ایک ایک گل کریے نا گل بڑی لمبی ہے، لیکن میں ایک گل کراں کہ اے چلو بال جڑے نے ساڈے بالاں دے وچوں نکلدی گندگی، میں کہا میرے نبی نو اپنی مثل بشر کہن والے ہو، تیرے بالاں دے وچوں گندگی نکلے، میرے مصطفیٰ دے بال مبارک ہون، ازواج مطہرات رکھن، کوئی بیمار آ جائے وہ پانی دے وچ پا کے او دا پانی پڑا دیتا جائے، اللہ شفا عطا کر دیندا ہے۔ میں کہا نبی دی مثل کیویں ہو سکنے؟ اگر تو کر، میں کہا نبی نو اپنی طرح کہن والے ہو، ذرا کدی یہ انج بھی کری، گھر تیری بڈھی کھانا پکاؤندی ہوئے نا تے جا کے ہانڈی دے وچ ایک واری تھوک تے سٹی نا، تے کول بھی تو جاویں انہیں کہنا کہ کدھر جیڑا کہ بول ہے کہ آ گیا ہے، پرا ہو کے بہ اے جڑا کہ میں تینوں نہیں پتا کھانا پکاؤن دئی ہاں، تے میرے مصطفیٰ دی شان کی ہے، حضرت جابر دے گھر کھانا ہوئے تے میرے آقا لوابے دہن پا دین نا، ایک ایک دا کھانا میرے مصطفیٰ کئی صحابہ نو پورا کر دین دین۔ اے لوابے دہن دا اثر ہے جی، تے میں کہا اسی تو مصطفیٰ دی مثل کیویں ہو سکنا ہے، میرے آقا دی طرح کیویں ہو سکنا ہے؟ اچھا ایتھے ایک میں گل کراں، ایک شاعر سی انہیں جڑا کہ فرق نو بیان کیتا، اے گل جڑی بڑی قابل توجہ ہے، فرق نو بیان کیتا اپنے شعراں دے وچ، کہن لگا کہ نبی دے وچ تے ساڈے وچ فرق کنا ہے؟ کہن لگا وہ رحمت للعالمین، میرے آقا دی شان کی ہے وہ رحمت للعالمین۔ یہ تقریر دے آخری لمحات ہی میرے جا رہے ہیں تے تھوڑا یا توجہ میرے حل کریا جے، وہ رحمت للعالمین اور تو سراپا بغضوں کی، شاعر کہندا تے میرے آقا دی شان تے رحمت للعالمین نے تے تو بغض تے کینے دے نال بھریا ہویا ہے، کہندا کہ وہ رحمت للعالمین اور تو سراپا بغضوں کی، پھر کس طرح آئے یقین تو بھی بشر وہ بھی بشر۔ یہ تو مراد مثل بشر ہے کہ مثل کہ تو ہی جڑا کہ میرے آقا دی مثل بشر ہے، یہ ہو سکتا ہے؟ کہتا کہ کڈا بڑا فرق ہے، میرے آقا دعا جہنم واسطے رحمت، تو بغض تے سرا حسد دے نال بھریا ہویا، میرے آقا دے نال کیویں مل سکنا ہے؟ اچھا اگلا فرق سنیا جی، شاعر کہندا تو شر ہے وہ خیر البشر، ہن سبحان اللہ بولی جایا جی ایتھے کہ تو شر ہے، تو نیری برائی، تو شر ہے وہ خیر البشر، میرے آقا سارے بشران دے سردار، تو شر ہے وہ خیر البشر، یکساں کہاں ہے خیر و شر، ہے فرق ان میں کس قدر، تو بھی بشر وہ بھی بشر۔ اچھا اگلا فرق کس تو بڑا، شاعر کہندا تو بندہ بغض و حسد وہ دشمنوں کو دے مدد، سارے بولو اس تو سبحان اللہ، کہندا تو بندہ بغض و حسد وہ دشمنوں کو دے مدد۔ ایتھے اعظم چشتی بھی بولیا سی، انہیں کیا کوئی آئے سوالی طلب کے سوا دیتے ہیں، بیمار آئے ہر دکھ کی دوا دیتے ہیں، گالیاں دیتا ہو کوئی تو اس کو دعا دیتے ہیں، ارے بھئی دشمن آ جائے تو چادر بھی بچھا دیتے ہیں۔ یہ ہے میرے آقا دی شان، فرما تو بندہ بغض و حسد وہ دشمنوں کو دے مدد، اس پر پھر یہ رد و قد
تو بھی بشر وہ بھی بشر. اچھا اگلا جڑا فرق ہے نا سب تو وڈا ہے. شاعر کہندا ہے کہ تے سبحان اللہ ہر بندہ بولیا جے اپنا موضوع یہ حضور جیسا, اچھی بولو حضور جیسا, حضور طرح نہ کوئی نہیں. اے فرق سنیا جے. شاعر کہندا تو رینگتا ہے خاک پر اور عرش پر ان کا گزر. شاعر کہندا تو رینگتا ہے خاک پر اور عرش پر ان کا گزر. اب دل میں خود انصاف کر, تو بھی بشر وہ بھی بشر, وہ کھا جائے کونوں مکان اور بے نیاز اینوا, پھر بھی تجھے ہے یہ گناہ, تو بھی بشر وہ بھی بشر. شاعر کہنا ہے کہ وہ جلوائے نور قدم یکساں تیری بود و عدم, پھر مان لے کیوں کر یہ ہم, تو بھی بشر وہ بھی بشر. اور شاعر کہنا ہے کہ میری صلاح ایک منو کہ جب حشر کا دن آئے گا اس روز تو پچھتائے گا جب تجھ سے پوچھا جائے گا کہ اب بول تو بھی بشر وہ بھی بشر. اسی لیے کہندا کہ ہٹ درمیوں کو چھوڑ کر اے جڑا تکبر دا زنجیراں تو پائیاں نے نا گل دے وچ, اے تکبر دیاں زنجیراں نو لا دے تے لا کے کی کہ ہٹ درمیوں کو چھوڑ کر تو کہ تکبر توڑ کر کہ دونوں ہاتھ جوڑ کر وہ نور حق ہے میں بشر. کہنا ہے جو کہنا میں وہ نور نے تے میں بشر ہاں. احباب جی وقار نبی ورگا کون ہو سکتا ہے؟ میرے آقا طرح دا کوئی نہیں. نہ میرے آقا دی میں کیا تو نبی ورگا کیویں, نہ تیری صورت میرے مصطفیٰ دی صورت ورگی, نہ تیری اکھ میری مصطفیٰ دی اکھ ورگی. اگر یہ اتنے گلاں کیتیاں جان گلاں بڑیاں نے, نہ تیری اکھ مصطفیٰ دی اکھ ورگی. تے اگر ویکھیں دوار تو پیچھے نہیں ویکھ سکدا. میرے مصطفیٰ اگر نظر اٹھاؤ نہ ایتھے بیٹھے ہون تے جنت فردوس نو ویکھدے نے. جب بندے ایتھے کہن گے جی دلیل کی ہے, بخاری شریف دی روایت ہے حضرت حارثہ میدان جنگ دے اندر فوت ہو گئے. حارثہ دی امی آ گئی, آ کے عرض کر دی آقا اگر تے میرا حارثہ جنت دے وچ پہنچ چکیا ہے تے میں صبر کرنی ہاں, اگر جنت دے وچ نہیں پہنچیا تے مینوں رون دی تے اجازت دے دیو نا. میرے آقا نے فرمایا اے حارثہ کی ماں اپنے حارثہ کو مت رو, تیرے رب کی کوئی ایک جنت نہیں بلکہ بڑی سی بڑی جنتیں ہیں. تیرا حارثہ رب کی سب سے بڑی جنت جنت الفردوس میں پہنچ چکا ہے. فرمایا یہ ہے میرے آقا دی شان, میرے آقا دی نظر. نہ تیری نظر مصطفیٰ دی نظر تران, نہ تیرا چہرہ مصطفیٰ دے چہرے ورگا. میرے آقا دی شان تے کہ میں کیا نبی ورگا کون ہو سکتا ہے؟ حضرت حسان بن ثابت فرماندے نے محمد ورگا تے رب نے بھی دوجا نہیں بنایا, کسے ماں نے جنم ہی نہیں دیتا. حضرت جبریل امین فرماندے نے قلب تو مشارق الارض و مغاربها فلمر رجلا افضل من محمد صلی اللہ علیہ وسلم آفا کہا گردیدام مہر بتا ورزیدام چے بسیار خوبہ دیدام لیکن تو چیزیں دیگری. آپ فرماندے نے حضرت جبریل امین کہ میں ہر نبی نو دیکھیا, انہاں دے کمال نو دیکھیا, انہاں دے جلال نو دیکھیا, انہاں دے جمال نو دیکھیا, انہاں دے حسن نو دیکھیا, لیکن آقا تواڈے ورگا میریاں نظرانے ویکھے ہی نہیں. تواڈے ورگا میریاں نظرانے میں کیا نبیاں دی صف دے اندر میرے مصطفیٰ طرح دا کوئی نہیں تے امتیاں دی صف دے اندر مصطفیٰ طرح دا کون ہو سکتا ہے؟ قل انما انا بشر مثلکم, اے محبوب فرما دیو میں تمہاری مثل بشر ہوں لیکن اپنی وانگ نہ سمجھ دے رہنا. فرمایا یوہا الیہ میرے اتے وہی آندی ہے. دعا کرنے اللہ تعالیٰ سانو عمل دی توفیق عطا فرمائے.